ہٹ۔ در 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 در۔ ایتھے مرو چرو۔ واہ بھائی واہ۔ او لائیاں لائیاں میں تیرے نال ڈھولنا، اک دن سیریا میرے۔ ہاں، آ مار گیا نئیں کوئی۔ اے ڈیکھ گھنو، اے حال ہے میرے پتریں دا۔ کچھے کائنی، بندروں خالی دیاں پئن۔ مال بکھ مردا پئے۔ پتہ نئیں ہن نظردے نئیں تے گئے کدے نوں۔ اے ملنگی! اے ملنگی، اورے آ پتلو! ہاں جی۔ آ یار، ایڈے گلو ڈیکھو، مال دے بندروں ہی کچھے کائنی۔ ہاں جی۔ ابو ڈیکھ ہاں، کچھے کائنی، نہ ٹوکا ہے، ہاں جی۔ نہ کوئی بھوں ہے۔ ایہو ترپڑ پئے تھی اتھاں۔ اے مال اندر رہندے۔ آ پتلوا، تینوں جو میں آکھیا کھرانی صاف کراویں تاں توں کوئی نہیں کیتے۔ نہ آپ کیتے، نہ کسے کولوں کرائی ہے۔ تساں میرے ویلے پتر وے، نکمے پتر وے۔ ونجو بھوں چاؤ، مال دی گود بنا کے سٹو، مال دے ڈوہن the time تھی ویندے ولا۔ ٹھیک ہے ابا۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ آ گند چا، اینوں باہر سٹیے تے۔ ہاں، بھوں سٹو ایندے وچ۔ اللہ دا بندہ، کوئی کم کیتا کرو۔ شریف آدمی، مال بکھ کولوں مردا کھڑا، تساں لیونے پھردے ودے وے۔ آ جا، آ جا۔ آ کھلار پروں۔ نالے پتلو، اک گال کریں آ نا مینوں۔ حکم کر۔ کدے سگریٹ پیتی آئی؟ کوئی نہ۔ آ گال سن پتلوا، سگریٹ پیتی کر۔ جیڑا بندہ سگریٹ نہیں پیندا، او تاں حالے تائیں جمیا ہی کوئی نہیں۔ اساں بھائی کدی نہیں سگریٹ۔ چلو توں بھوں پا لے، میں بیٹھا حالے۔ بھائی جان، میں نہیں بھوں پیندا۔ تے تیرے ہتھ ٹٹے ہوئے، توں نہیں پیندا؟ پا بھوں۔ میں نہیں پیندا بھائی، میں نہیں پیندا۔ میں پتلوا، میں وڈے چھوٹے دی عزت لا دیونی، تیں پینا بھوں وچ ساتھ۔ بھائی میرے کول نہیں پمدا، توں پا۔ نہیں پمدا تیرے کولوں؟ نہ بھائی، میرے کول نہیں۔ میں آپ آ سمدا پیا۔ اے میں ہی سمدا پیا۔ ہٹ، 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 ہٹ۔ ایتھے چار مار، آ گولی لگی۔ ہائے ہائے۔ کدوں گوارے دیاں پھلیاں لبھ جاندیاں نا، روح بڑا ہائی۔ دعا نہ ڈٹھا کرو، چھوہر ودے ہوندن، حیا نوں ہتھ ماریا۔ نہیں دادی، اسی ہن اینی بے حیا نہیں ہیگیاں کہ ادھر ادھر ویکھیے۔ تے توں تاں بڑا ویہنی ہے۔ ہاں، مینوں توں دیکھیا وا؟ دادی، ویسے آپس دی گل ہے۔ ہن تک نا تیرے قصے چل رہے۔ توں تاں کوئی منڈا نہیں چھڈدی تے ہر منڈے نوں توں چھیڑدی سی۔ ہائے، میں سچ توں چھڑینی آں۔ سچ۔ میں تے توں۔ ہائے لاش! ہاں؟ لاش! لاش! ہائے! لاشاں، دادی، دو بندے نیں، دو لاشاں۔ لاش! اوئے، کتھوں آئے نیں؟ اے لاش! فوت ہوئے پئے۔ لاش! اے مدعا پے گیا ساتھے۔ ہے نا؟ آ دیا حالات خراب ہن۔ ہائے۔ ہن کی کریے، دس؟ لاش، لاش۔ ہائے، ایدے کیاں رولا ہے؟ ہاں۔ ہائے۔ او دادی، ہتھ نہ لا۔ ہائے۔ لاش! لاشاں دو۔ اے بھوں کھاندے مار۔ اوئے۔ ہے نا؟ اے کون ہن؟ پتہ نہیں، اے لاشاں ہن، موئے پئے ہن۔ موئے پئے؟ ہاں۔ اللہ کیتا ہن تاں چار آ، ساڈا ناں نہ بنسی۔ ہاں۔ آ تساں پریشان نہ تھیوو۔ اے لاشاں، اے بندے مردے ہے، او بندے جیندے ہے۔ لیکن ساڈی زمین تے نہ آ کے مرن نا۔ ہاں، ساتھے قتل پے جاونا۔ اے دسو، ہاں۔ میرے ہوندے تہاڈے تے پرچہ تھیندے؟ کوئی پتہ چلدا ہے؟ اوئے ہوئے، ایڈوں آویں نا ذرا۔ میں؟ نہ، نہ، توں ٹھیک کھڑی ہے۔ ہاں۔ پریشان نہ تھیوو۔ تہاڈے تے تیلے تے ککھ اتنا ہی دانگ نہ ونڈے واں۔ او میں ہنے اپنا ٹریکٹر چھکوے نا۔ اچھا۔ تے بلیڈ، ہاں۔ انہاں دے لتاں چ رسا گھتوا کے، او سامنے، او کے بی the زمین ہے، سٹوا گھتے نا، کے بی they ذمے لگسن لاشاں۔ کے بی the بیڑی چا بوڑ، پہلے انہاں نوں ویکھ۔ او نہیں بیڑی نہ بوڑ، بڑا مشہور بندہ یا پیٹو رے۔ پیٹو؟ سرکاری؟ اچھا، چلو انہاں نوں چیک تاں کرو، سچی تے مر گئے نیں کہ زندہ وی ہیگے۔ اوئے ہوئے، cool mind, don't mind. Okay, okay, cool mind. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا شور پاتی کھڑے آ نے؟ دو بندے مر گئے اتھے آ کے۔ صبر کر، صبر کر، تینوں دسینے کے رولا۔ تمیز نہیں ہیگی؟ آرام کر، اگے لاشاں پئیاں، تینوں کچو کچو دی پئی۔ پہلے انہاں نوں ویکھ تے لا۔ او کوئی، اچھا، ایہہ توں کتنی پڑھی لکھی ہے؟ او توں میری تے جاب لوان آیا ایں، انہاں نوں چیک کر۔ اے اٹھو اے۔ چیک کر۔ اٹھو۔ اٹھو۔ مال بھکھ کولوں مردے، کی ہے؟ ایہہ لاشاں؟ ہاں۔ ہاں۔ اے رناں کی آکھنے کھڑے ہو تساں؟ رناں؟ او نہ تساں ٹینشن گھنو۔ اٹھو، بھوت جاؤ۔ او سانوں گل تاں کرن دو۔ اچھا، ایہہ خیر ہی آیا۔ جاؤ، بھوت جاؤ۔ نشئی اوترے، مال بھکھ کولوں مردا کھڑے، توں ستے پئے وے۔ او دادی، اے بھوں چاوݨ ہے۔ ہاں۔ گھنٹہ تھی گیا ستے پئے۔ نکلو اتھوں۔ نکلو اتھوں۔ اینج کر۔ انہاں دی جیہڑی وڈی غلطی ہے آ، انہاں دا اے پیو۔ میکوں دس، جیلے تیکوں پتہ ہے بھئی چھوہر تیرے سامنے نے، ول انہاں کیوں بھیجے ہیں؟ اے پریشان تھی گئے، اے کوئی تیرے پیو دے نوکر ہن؟ تے میں پچھے آ نہیں گیا، میکوں پتہ میرے پتر ستے پئے ہوسن۔ شرم کیتا کر۔ شرم تیکوں لحاظ نہیں آندی؟ پریشان نہ تھیوو۔ تیکوں لحاظ، تساں کیویں آئے وے؟ پتہ کیا ہے؟ وے بھیڑا، وے مدڑے دے سر۔ تساں کیا کرنا ہے؟ کوئی کم۔ میرا رقبہ ہے، میرا۔ تیرے رقبہ تے اتھے۔ اوئے، اوئے، تے بے شک نہیں ٹرو نہیں۔ میں تیری او دادی، او دادی، دادی بچا۔ او ہک منٹ۔ کتھے بھائی، کتھے بھائی؟ دادی بچا۔ کتھے بھائی؟ دادی بچا۔ ہاں، اوئے۔ ایدے مرو۔ او بچو، بچو۔ بولی تے چھوہر تے جوڑی ڈیکھ بیٹھی، اج تے پائی وی ساوا سوٹ بیٹھی ہے۔ اوئے حال اوئے نمبردار، میرا دل کریندے میں کراں۔ او کوئی گال نہیں، او لکھ لعنت ہے، کوئی چھوہر تاں نہیں ڈیہدا ودا۔ شکر، شکر ہے، لگا گئی ہے۔ اچھا، توں شبو میرے تے نہ مردی، میری وفاواں ہی ڈیکھ۔ کوئی دور ہے، اساں اشارے سمجھ ویندے ہاسے۔ اچھا، تیرا میں بندوبست کریناں۔ دیکھے نا، ساڈا زمانہ ہا، میں لسی نال نمدی ہاسوں۔ لسی نال؟ ایڈے لمے وال تے سوہنے نگرے، تے تساں شیمپو لیندی ہو، اے والاں دے پلے کے رہ گیا؟ دادی، اک تاں توں بڑیاں لمبیاں لمبیاں چھڈدی ایں۔ لسی نال وی کوئی نہاندا ہے؟ ہائے ہائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کیا حال ہے وڈیری؟ او ٹھیک ٹھاک ہیں؟ میں اج تیرے نال ضروری گال کرن آیا۔ کیہی گل ہے میرا پتر؟ اتھے بہہ تے کر۔ ونج وے پتلو، جا کے توں ڈھوراں نوں پٹھے پا، اتھے بہہ میرے بچہ۔ ٹھیک ہے جی۔ بہہ۔ پٹڑی جیڑا تے توں آپ۔ آ بس کے کراں، بس۔ آ دادی، توں وڈیری سوانی ہے، او تیرے سر چ پون والی ہے سواہ۔ ہاں۔ جیا، اے دس، ہمسائے کیوں نے؟ اے اپنا وسیب، ہمسایہ تاں رشتہ دار ہوندے ہو۔ ہمسایہ تے پیو ماں جایا۔ ہاں۔ رشتہ دار بعد چ آنن، ہمسائے پہلے آنن۔ کیونکہ رشتہ داراں دا تاں حق بعد وچ، پہلے ہمسایاں دا ہے۔ اے میکوں دس، ہاں۔ اے جیڑھی بیٹھی ہے تھئی، اے۔ ہاں، کائنی پرنائی، ہن پرناونی ہے۔ اوئے ہوئے، او میری گال تاں سن۔ منگنی کائنی کیتی۔ او کپاہ دے سر والی، میری گال سن۔ ہاں۔ اے جیڑھی تیری سہیلی بیٹھی ہے۔ اوئے، تینوں میں کنی دفعہ کہیا کہ میرے ناں دی گل نہ کیتی کر، اپنے کم نال کم رکھیا کر۔ او جیڑھی حق دی گل ہووے، او میں کریساں، ایکوں چپ کرے۔ تیرا؟ ویکھے نا۔ میں تہاڈا ہمسایہ۔ لبر لبر نہ کر۔ ایڈا چنگا چھوہر۔ او دادی، جھوٹ بولدا ہے۔ جھوٹ کے، کوئی گل ہے جیڑھی توں اگوں بکواس بکن لگے؟ میرا چنگا نہیں لگدا۔ ویکھے نا، ایہدی منگنی کائنی کیتی۔ اینوں حالا کدائیں منگایا نہیں، کدائیں پرنایا نہیں۔ ایہدا داج دہیج بنیندی آئی۔ او توں اینوں پرنا نہ پرنا، اے اپنے سر تے پرنی چڑھ آندی ہے۔ ہاں؟ اوئے توں، دادی، ایہنے میرے کول مار کھانی ہے ہن۔ کیہڑی گل دی؟ اک وار چپ کر، میکوں پوری گل تاں کرن دے۔ میں کھبے ہتھ دی چماٹ مریساں تے پرے جا پمسیں، اونوں گل کرن دے، توں ہے وچ کیوں بولیندی؟ اچھا بھونک۔ دادی، ایہنے میرے کول مار کھانی ہے۔ او دادی، ایکوں سمجھا، میکوں اکھیں مریندی بیٹھی ہے۔ اوئے توں میرے کول سچی مار کھانی ہے ہن۔ توں کیوں اونوں اکھ ماری ہے؟ او دادی، اوہنے اکھ ماری ہے مینوں۔ اوئے، او تاں ایہو جیہا ہے ہی نہیں، او تاں معصوم شیر دا بال۔ تے توں اونوں اکھیں مریں، بڑ بدانتی آ۔ بندہ بن کے رہو۔ او تاں میری گال سن۔ ہاں۔ اے جیہڑے چراغ بالی کھڑی ہے نا، ہاں۔ اے جیہڑے ایندے سوچ ہے یا ایندا گھمنڈ ہے، ہاں۔ اے دیوے بالی کھڑی ہے۔ کیا ہے؟ او مچھلا نہیں، مچھلا؟ اچھا، آؤ یارو ڈوڈر، آ جیہڑا تھل والا کاں ہے۔ اوہدی گل دس، کیہی گل ہے او ڈوڈر کاں دی؟ اوہو، او پتل وستی والا۔ ہاں، ہاں۔ جیہڑا اوندا پت نہیں ودا، جیہڑا کدے او اروڑیاں والے کتے طرح وے۔ ہاں، ہاں، ہاں۔ اے سیری اوندے نال اٹھ مٹکا کیتی کھڑی آئی تے اوندے نال سنگت بنائی کھڑی آئی۔ اے میکوں دس، اے ایندا حیا اے؟ جے چنگے ماں پیو دی دھی دا اے کم اے؟ ہیں؟ او دادی جھوٹ بول رہے قسم نال۔ بڈھی دی عمر دی تینوں بڑے چا چڑھے کھلے نے، کتے نشئی دے، اوہدا پیو یارو ڈوڈر پتل آلا۔ تے توں اوہدے مگر پے گئی ایں۔ نہ میرا پت، لگ تاں نہیں گئی؟ نہ میرا بچہ۔ تیرے کول میں پچھنی آں، دادی جھوٹ۔ اج رولا پا گیا، اے چھوہر دا قصور ہے۔ او کتا نشئی یارو ڈوڈر دا پتر پتل آلا، میں مار گتھاں۔ اے میڈے دھوں تنے دے نشئیا، میڈے دھوں ڈتی پئے۔ تے ایہو کم ہے، ساری دیہاڑ توں سگریٹ پیندا رہ ویندے، نشے کریندا رہ ویندے۔ اوئے ابا، چبلاں جو ماری جانا ایں۔ اے کوئی نشہ ہے بھئی ہک ادھی سگریٹ پی لینا؟ ہک صبح پینا سگریٹ، ہک شامی پینا، ہک دوپہر پینا، اے کوئی نشہ ہے؟ سبحان اللہ، اے نشہ ہی کوئی نہیں۔ ایہا میری بھین بیٹھی ہے جیہڑی سارا دینہہ ویہلی رہندی ہے۔ مینوں آکھی رکھنا ہے نشہ کرنا ہے نشہ، اے کوئی نشہ ہے پیا؟ اوئے لعنتیا، اوئے لعنتیا، لکھ دی لعنت ہے۔ اوں بھین کوں آکھی، بھین کوں، جیہڑی ساری وار گھر کم کریندی ہے، روٹیاں پکیندی ہے، سارا گھر دا کم کریندی ہے، او ویہلی ہوندی ہے؟ وے ویہلی ہے میرے واسطے جیہڑے مفت دے ٹکر بھیڑی رکھدی ہے۔ اچھا، میری دھی کوں کی گال نہ کری۔ ابا، اے تے نشئی آ، ہر ٹائم میرے پچھے لگا رہندا، ہر کم میں سارا کردی آں، کدی روٹی بنا دے، کدی چاہ بنا دے، آپ نشہ یاراں بیلیاں چ کر کے تے ادھی راتاں نوں گھر وڑدا ہیگا اے۔ تیرے بڑے ہتھاں تے چھالے ہوئے کھڑن کم کار کر تے۔ آ پیو ساڈا بڈھڑ تے ٹرک بھردا اے، تے توں سہیلیاں کول بہہ تے گپ شپ لا لے۔ اوئے نشئی کتا، میری دھی نیانی کوئی گل نہ کری، نہیں تے گھروں کڈھ چھڑے تئیں۔ بڈھی کوں، بڈھی کوں، بڈھی کوں۔ توں دیکھیا بڈھی ول؟ تے ہور میں کی ویکھیا؟ میں ایندے ساریاں عادتاں جاننا۔ پیو خبردار میرے پیو دے بارے چ گل کیتی تے۔ ہاں، چادراں چڑھدیاں تیرے پیو تے۔ ابا، اینوں گھروں ہی کڈھ دے نشئی نوں۔ ساری دیہاڑ میں مسیت وچ نماز پڑھ کے ولا میں گھر آن بہنا۔ کیہڑی میں بڈھڑی نال اتھے بیٹھا رہنا؟ اوئے ابا، گل سن میری، ایندی شادی کر تے اینوں مگروں لاہ پراں۔ خبردار میری دھی دے بارے کوئی گال کیتی ہوئی۔ میری دھی اج بچی ہے، ٹھیک ہے نا؟ او جیہڑے جوان تھیسی، میں اوندی شادی کریساں۔ او ہالے اس توں اُتے کی جوان ہونا؟ سو بڈھیا ہوسی تاں مڑ شادی کریسی، پر اینوں مگروں لاہون والی کر۔ نکی بال ہے، میں اوندی شادی کر دیواں ہنے نال جا۔ او ہیلو، او اوندی ہنے نال شادی نہ کر، او شادی کریندی وے۔ آ یار، پتہ نہیں ساڈے وڈیریاں کوں کیا تھی گئے۔ او بڈھا طوطا، تیکوں کہیں گال دا کہیں نہیں پتہ۔ اے میکوں دس، او پتلو نہیں؟ کیہڑا، او پتلو کریمے آلا پتر؟ ہاں، ہاں، ہاں۔ او کے پی دا پتریر۔ ہاں، کے پی دا پتریر۔ جی ہاں، اے پچھاں، تیری دھی کوں پسند نہیں کریندی، یا اوکوں کہیں نہیں ملی؟ اے میکوں دس، او انہاں دا ایویں یا۔ اگاں توں آپ سمجھدار ہے۔ نمبردار، میرے پچھوں بدنامی نہ لا۔ میرے چھی چار جا مچھاں ہن، میں ہک عزت دار بندہ، میری دھی اینجھی کائے نہیں۔ او یار، جیلے تہاڈی دھی کہیں نال لگی گئی، او ول تہاکوں پتہ لگسی کہ نمبردار ٹھیک آہدا ہئی۔ او سیانے دا اکھان ہے کہ جیویں بالڑی جوان تھیندی پئی ہووے، او سر کپڑا دھو ڈیو، اوکوں پرنا ڈیو۔ او ماں پیو چنگا ہوندے، اے نہ ہووے تے دھی کوئی بیا، تیری دھی چندر تے چاڑھے۔ بس، تینوں میرے تے کوئی نہیں یقین ہے۔ ہاں، میں تاں تینوں اگے آہدا سو، اے چکر چلائی ودی ہے، کدائیں نہ کدائیں۔ یار، میری گال سن نمبردار، توں ونج، میں آپ انہاں نال نبڑ گھنساں، توں ونج۔ اے سر تے ہتھ رکھوا۔ اوئے، توں ونج یار، سر تے ہتھ رکھوا۔ توں ساڈے گھر شیطانی سچے دا زمانہ ہی کائے نہیں۔ ساڈے گھر توں جھیڑا پویندا پئے۔ جھیڑا پویندا پیا۔ ہک سدھی گال دسیندا پیا، توں بدمعاشی نال کرنے۔ پھل معصوم دھی ہے۔ آ جا پراں۔ شیطانی کروا رہے ساڈے گھر، ابا۔ آ میری بنیان دی جھولی آئی۔ او توں ونج، ونج۔ چل، جھولی ہے۔ آیا گا جا، جھولی جیڈا تاں سارا ہے۔ شیطان آ۔ فل معصوم میری بچی ہے۔ یکے دے پچھوں لگ گئے، ہک نشئی کتا اے پچھوں لگ گئے۔ سارا قصور نشئیا تیڈا ہے۔ میرا قصور پچھ ایندے کولوں۔ اوئے، اے مچھاں آلا، اوئے یارو ڈوڈارا، اے میری دھی دے اُتے کیہڑی گل دی بدنامی لائی اے؟ میں پوتری نوں نال لے کے آئی آں۔ گل سدھی سدھی دس۔ اے کائے لئی اے بدنامی؟ کی گل کریندی پئی اے دادی؟ چاچا، میری گل سنو، نمبردار نے جا کے کہیا میری دادی نوں، تہاڈے بیٹے نال میری سیٹنگ ہے۔ تسی دسو، میری سیٹنگ ہے؟ نہیں، نہیں، تیکوں نمبردار آکھیے؟ نہیں، مینوں نہیں کہیا، میری دادی نوں جا کے کہیا ہے۔ جیندا 36 ضلعے چ پیو کائنی، او شیطان ہے، شیطان۔ پورے پنجاب دا نمبردار شیطان ہے۔ تساں اوندی گل لگ کے تے میری گچی تے پھندا پا لیا۔ تیرا پیو ہے، وکھا سکدا ہے؟ دادی، گل سن، او صحیح کہہ رہے نیں، او جھوٹ بول رہے ہیں۔ او ڈرامہ کی، میرے پچھوں بدنامی لئی کھڑے، میری دھی دے پچھوں بدنامی لئی کھڑے۔ بھئی تیری جیہڑی دھی ہے نا، او پتلو نال رہندی ہے۔ تے میرے پچھے کیہڑی بدنامی ہے؟ او وی فرما۔ میرے تاں کوئی گل نہیں تھئی۔ میں تاں ایہو آن کے آکھیا سی، بھئی جیہڑا نا تیری دھی پتلو نال رہندی ہے تے تیرا پتر نشئی ہے، ساری جو نشائیں دے کٹھے بیٹھا رہندے۔ میں تاں اتوں شیطان کی لا گئے ہو۔ اچھا، یعنی کہ چنانچہ گویا او جیہڑا پدو ودا ہے۔ ہاں، نکڑا۔ ہے۔ ہاں۔ اس آ کے ادھے ہور کیتی تے ادھے ہور کیتی۔ ہاں، او پشتی جیہڑی کتی نکڑی ودی ہے۔ مار کو، مار مچھل۔ دادی، توں ایڈو والا نا، ایڈو والا بہہ۔ مینوں دادی نہ سد۔ ہاں۔ میری عمر ہی کائی نہیں۔ اچھا، توں ایڈو والا بہہ۔ اساں ہک بندے نال گل کرے نا رشتے دی۔ ٹھیک ہے نا؟ اگے تیرے ساڈے کوئی رشتے طے تھئے ہوئے ہن۔ انہاں گل تے کھڑدے ہیں۔ جیہڑے طے ہوئے ہوئے ہن، طے کرن والے گئے اگاں۔ ہاں۔ میں بچی ودی آں۔ ایڈو توں بچ گئی۔ نہیں، توں ایویں کریندے پئے، جیہڑے چھوٹے لا رشتے نے تے طے تھئے ہوئے نا، توں اپنی دھی میرے ملنگی کوں ڈے، میں اپنی دھی تیرے پتلو کوں ڈینا، تے توں میں کوئی اپنے بارے بعد ولا سوچیسوں۔ واہ ابا واہ، اونج توں کم دا کوئی نہیں، پر گل بڑی کم دی کیتی، ہک چمی۔ اوئے، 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 اوئے۔ اے لعنتیا۔ ابا کی منہ تے مرچاں لائیاں ہوئیاں؟ نہیں، تیرا پیو تماکو کھاندا کچا۔ نہیں، ہن اے جیہڑی گل میں کیتی بیٹھا، تیکوں قبول ہے ہن؟ وے کرماں آلیا، دھی نال دھی وٹاونی۔ ہاں۔ ایہدے وچ میں کہ ہر بندہ آکھسی بھئی قبول ہے۔ کیونکہ میری ویکھ لے چندا، چند دا ٹوٹا۔ بھاویں تیری کوڑتڑی وی ہے، ایدوں میرا پتر ویکھ کیڈا سوہنا چن ہے۔ دادی، توں میری دھی کوں تاں ڈیکھ، نگینہ ہے، نگینہ۔ روڈ تے چڑھے، بساں کھڑ ونجن۔ موٹر وے تے چڑھے، موٹر وے بند تھی ویندے۔ ہاں، آ دیو سین کوٹ ادو دی دھی نکلی ویندی ہے۔ کیونکہ ایہو جہے موقع تے ہمیشہ رش ہوندا ہے۔ بندے کھلو کے ویندن، آ تماشا ہی جو ہوندے ہوئے تے گل نوں مڑ ہور دے لے جاندے۔ سمجھ تے گئی ہوسیں نا؟ اے دادی، خوبصورتی کوں ڈیہدن، خوبصورتی کوں۔ ہاں، خوبصورتی کوں ڈیہدن، ایویں تیکوں نہیں ڈیہدے۔ اچھا میرے پتر، تساں گھر ونجو تے تساں میرا دھیریں گھر ونجو۔ تے اساں کوئی آپت وچ گلاں کوئی طے کر گھنوں اساں۔ ہاں، کوئی ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ونجو۔ جا میری دھی۔ تے تہاڈے شادی دے بارے سوچیندے۔ ہاں، جا۔ اے تاں کائی نہ شاہ شودی تیری دھی دی جیہڑا نا مینوں گل تاں نہیں چنگی لگی۔ چنی تاں خیر ہے، اے پھدیندا پیا۔ نہیں میں تیرا بھنویا تیری بہن نوں پھدیندا یار۔ ہائے ہائے۔ اے تاں آدم یکے بال اڈے ونجن۔ ہاں۔ اچھا، انہاں دے رشتے تے ٹھیک ہے۔ ہاں۔ تے ول تیرا میرا کیا بنسی؟ ہتھ ملا دلدارا، گل پکی ہو گئی۔ آپے سمجھی اشارہ، گل پکی ہو گئی۔ پیر نوں نہیں، منگل نوں نہیں، بدھ نوں وی نہیں، جمعرات جمعے نوں نہیں، ہفتہ وی نہیں، اسی ملدے رہواں گے اتوار نوں۔ پکی کر لے توں میرے نال یاری، جا سجنا وے ساڈے پٹواری، میں جند تیرے نال لاواں۔ او تہانوں ڈوہاں نوں پووے کتے آلی بیماری۔ ہاں۔ ہاں۔ او دادی۔ جی۔ گل ایویں۔ اچھا۔ آپاں تریے ماں پتر بیٹھے ہیں۔ ہاں، تریے ماں پتر بیٹھے ہیں۔ میرا پتر اگاں دس۔ اماں۔ ہاں۔ او یار۔ یارو ڈھوڈھور۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ہاں، ماں۔ او نہیں یارو ڈھوڈھور۔ ہاں۔ او پتل وستی والا۔ پتل وستی والا ڈھوڈھور کاں۔ اچھا، اچھا، اچھا۔ آ کاں دی قوم ہے۔ اے ڈھوڈھر قوم اے، جھنگ اچ ہی ہن تے ملتان اچ ہی ہن، اگاں ٹور گل۔ او آہندا پئے، میری بہن شبو نہیں؟ ہاں۔ اوندے رشتے واسطے۔ اچھا۔ اوندا چھوہر پڑھ لکھ گئے۔ ہاں۔ ایف ایس سی کیتی سی۔ اچھا۔ تے بڑا چنگا چھوہر ہے۔ او کوئی نہ کوئی اوندی سرکاری نوکری لگ ویسی۔ تے چلو ساڈی بہن سکھ دی زندگی گزریسی۔ ہر ماں پیو دی، بہن بھرا دی خواہش ہوندی ہے بھئی ساڈی بہن دا اچھا چنگا رشتہ تھیوے۔ وے میرا پتر، اوہدا پیو تاں ویکھن دا ہی کجھ نہیں۔ ادوں ٹھگ، ادوں سودی۔ چلو پتر تاں اوہدا چنگا ہے نا، چنگی پوسٹ تے، گریجو ہے، پڑھیا لکھیا ہے۔ اوہو تے گال ہے اماں، توں وچ کوئی نہ اڑاند گھتیں، اے میں فیصلہ کریندا پیاں، تے کوئی اعتراض تاں نہیں؟ نہیں، نہیں، سانوں کی اعتراض ہے جے چنگی جاہ تے ہووے۔ وے دسیندا نہیں ہوں ملنگی۔ تینوں کوئی اعتراض ہے؟ مینوں اعتراض کیہہ دا ہوونا؟ جیہڑی اوندی دھی ہے، اوندے واسطے اوندا رشتہ میرے واسطے منگ لو تے۔ آ یار، وٹے سٹے والا اج کل حالات کہہ نہیں، ہک سوہنی وسدی پئی ہووے تے دوجی نہ وسے، تے بڑا رولا پے ویندے۔ اچھا، اچھا۔ ہاں۔ ہاں، تے تینوں ہی پرنا لساں۔ او شبو! شبو۔ او بہن۔ شبو رانی۔ ہاں جی۔ باہر آویں نا اتھے۔ آئی دیا۔ ویکھے نا، گل ہوندی پئی ہے تیرے رشتے دی۔ او میری بہن، تیرا رشتہ کریندے پئے ہیں۔ او یارو دے چھوہر نال، پترو نال، او جے ایف ایس سی کیتی ہوئی ہے۔ کوئی تیکوں اعتراض ہے تاں ہن ڈس چا، بعد ساڈی کنڈ نہ لواویں، کیونکہ اے جیہڑے رشتہ تھیندے نا، اے رشتہ پوری زندگی دا ہوندے، انسان سوچ سمجھ کے کرے، نالے ڈو آپس دے خاندان جڑدن۔ اگر تیکوں کوئی اعتراض ہے تاں ہن ڈس چا، اساں انہاں کوں انکار کر ڈیسوں۔ حکم کر۔ ٹھیک ہے ویرے، جس طرح توں کہہ رہیا ایں ٹھیک ہو گیا۔ نالے دادی نے رشتہ اوکے کیتے تے میں کس طرح بول سکنی آں؟ جداں تسی کرو، ٹھیک ہے۔ ٹھیک ہے میرا بھرا، توں انہاں نوں منگا اتھے تے ویکھ لینے۔ نالے مینوں اے دس، او چھوہر کداہیں میرے طرح چرس چرس تاں نہیں پیندا؟ آ بکواس نہ کیتی کر نشئیا، ہر کہیں نوں آپنی طرح سمجھے نے۔ آپ طرح نہ سمجھا کر۔ صحیح آہدا پیا۔ کدی اے دے والا عقل تیرے چ ہوندا نا، تے توں چنگیاں گلاں کریں ہا۔ مینوں امید ہی کائنی تے اتھے۔ او ہن آون والے ہوسن تے چبلاں نہ مرائے۔ ٹھیک ہے۔ ہاں۔ میری گل سن، میرے کول ہن کم نہیں ہوندا ہیگا، ٹھیک آ نا؟ میرے بھرا دی شادی کر دے کوئی سوہنا جیہا رشتہ ویکھ کے۔ تے میرے کول کم نہیں ہوندا، میں بڈھی ہو گئی آں، ٹھیک آ نا؟ تے کدی روٹی بنا رہی، کدی چاہ بنا رہی، کوئی مہمان آ گیا تاں میں کم کر رہی، میرے کول کم نہیں ہوندا۔ کوئی کہہ کے تے رشتہ کرا دے میرے بھرا دا۔ پتر، کوئی رشتہ کوئی تک چ آوے تے پچھے میں اوندی شادی کر دیواں۔ ہن میں تے ساری عمر گھر بیٹھا رہندا، تیرے کول ہوندا میرا پتر۔ میکوں تے نہیں پتہ بھئی کہیں دے گھر دھی جوان بیٹھی ہے، کہیں دے گھر تے کوئی پتہ لگے تے اساں چلوں۔ اوئے ابا، توں ٹینشن نہ لے، ہک رشتہ گولیا ہویا ہے۔ او لمبردار نہیں اپنا؟ ہاں، او پشتی کلوری۔ پشتا، بالکل۔ او لمبردار، اوہدی جیہڑی ماں ہے، چوپڑی جی۔ ہاں، بڈھی جیہڑی، او ساری او جیہڑا منگدی ودی ہے۔ منگدی پندی ودی لمبردار دی ماں۔ اوہدے کول رشتہ ہے تے آپاں چلنے اوہدے کولوں۔ او سانوں بلایا اج۔ او ہن پنڈنے فقیر دے گھنی میرا پتر، میں چار بندے باہر اٹھن والا، میری بےعزتی نہ تھیوے۔ تے کوئی گل نہیں ابا، ہک واری آپاں چلنے آں۔ کڑی سوہنی ہے پئی۔ یار، او کیا ساکوں جہیز ڈیندن، جیہڑی ماں اوندی پیندی ہے۔ آپ گیٹھی جیہڑا نہ او مزدوری کر سکدے۔ ابا، میری گل سن، سانوں اوہدی ماں نال تے اوہدے نال گٹھڑے نال کی آ؟ سانوں تے کڑی نال آ نا، اسی تے اپنے بھرا دی شادی کرنی ہیگی آ۔ کڑی سوہنی ہوئی تے آپاں رشتہ لے لاں گے، نہیں تے جواب دے دیاں گے۔ ابا، ہک واری نا ویکھ لئیے۔ ایہہ گل تیری ٹھیک ہے میرا پتر۔ آپاں چلدے آں، دیکھ کے آنے آں آپاں۔ ٹھیک ہے نا؟ ٹھیک۔ چلو آؤ چلیے، اٹھو۔ چلو۔ ٹھیک ہے، اٹھو چلو جی۔ جی۔ آؤ۔ ویکھیے رشتہ۔ آؤ چلیے، بسم اللہ پڑھ کے۔ آ گئے۔ او آ گئے۔ ملنگی، منجی چا آ۔ اچھا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال؟ السلام علیکم جی۔ ارے پتر۔ جی، بہو، بہو۔ اماں، کیا حال ہے؟ خیر ہے میرا پتر، میرے گانا بنا، بہہ۔ بہہ اتھے، بہہ، بہو۔ بہو جی۔ او توں اتے آ جا۔ اتے بہہ۔ اتے ہو جا۔ آپے نال بہہ۔ آ پتر وی آوا جی۔ بس۔ آؤ جی، میری دھی، توں ہی آ، توں ہی آ۔ دھی دا تاں پیارا ہے توں، ماشاءاللہ، مالے موندا پیا۔ بیا اماں، کیا حال ہے؟ ٹھیک ہی وے، تکڑی ودی ہے؟ جی ہاں، جی ہاں، ٹھیک ہاں، تساں ٹھیک ہی وے؟ او چاچا، اگر اساں گالھیں کروں تاں ساری رات گالھیں نہ مکسن۔ سیاݨیاں دا اکھاݨ ہے، 100 فٹ رسا تے سرے تے گنڈھ۔ کیہڑے چھوہر دا رشتہ کرنا ای؟ ساکوں چھوہر ڈکھا۔ جی، اے میرا پتر پتلو نہیں۔ آ ایڈے آ ونج، ایڈے آ ونج۔ میری دھی توں دے۔ اے میرا پتر پتلو اے۔ اچھا۔ تے ہن ایندے نوکری دے آرڈر تھی گئے، درخواستاں دتی کھڑے ہیں۔ اچھا۔ انشاءاللہ ایندی کچھ ڈیہاڑاں بعد نوکری وی لگ ویسی۔ تے ول میں کہ یار ایندی کوئی شادی دا کوئی سوچ گھنوں۔ ول میری بیٹی ہک ہے، میری بیگم تے تہاکوں پتہ ہے فوت تھی گئی ہے۔ میری ہک بیٹی، شودی کولوں کم تاں نہیں تھیندا۔ تے ڈو جنیاں ہوسن، گھر دا کم جلدی تھی ویسی۔ ایں وجہ کولوں اساں آئے آں تہاڈے کول۔ اچھا، اچھا، اچھا۔ پتر کتنی پڑھا ہویا ہے؟ FSC۔ چھوہر تے چنگا، ساڈی دھی دا جوڑ وی ہے، جلدی نال دعا خیر رکھو۔ دیکھو جی، سانوں کوئی اعتراض نہیں۔ دیکھو یارو، توں اچھا بندہ ہے، لڑائی جھگڑے والا نہیں۔ جی ہاں۔ اساں ایویں چاہندے ہاسے اچھا گھر ہووے، کیونکہ اج کل جیہڑے لوکاں دے سننے نا لڑائی جھگڑے۔ بالکل، بالکل۔ تے اساں انہاں کول بڑے ڈرے کھڑے ہیں۔ ٹھیک ہے، بس دعا خیر آہدے، کل دی تاریخ ہے، کل تساں آ ونجو 11 وجے۔ ٹھیک ہے، تہاڈی ساری تاریخ پکی ہو گئی۔ نیک کم وچ دیر نہیں ہونی چاہیدی۔ ایویں لالا؟ آہ گل چنگی کیتی ہے لمبردار صاحب۔ ہن دعا خیر کرو۔ کرو۔ جیہڑی تساں، ہک منٹ، جیہڑی تساں کیتی لڑائی جھگڑے والی گل، ساڈے منہ تے مکھی جو بیٹھی ہووے نا، اساں اوں کوں کدے نہیں ماریا۔ آکھو دعا خیر۔ جی، آکھو دعا خیر جی۔ ہاں۔ کل 11 وجے آ ونجے۔ مبارکاں اور کل، کل مبارک جھلیسوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، مہربانی جی۔ اللہ تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے سی دادی۔ ٹھیک ہے لمبردار صاحب۔ توں ویکھ لے۔ اے میں نہیں اجے یار کو دے واسطے نہ مرون لگا۔ چپ۔ شبو۔ آؤ ابا، آؤ۔ دلو، آؤ۔ اٹھی نمبردار، برات آ گئی ہے۔ اٹھی کھلو۔ شکر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ بہو، بہو، بہو۔ خیریت، ٹھیک ہو؟ آؤ لمبردار صاحب۔ ادھر، ادھر، پتر ادھر، توں ادھر۔ او ابا، ادھر آ۔ توں ادھر آ۔ میں اتھے بہنا بھائی دے نال۔ اور خیر میاں رے؟ جی الحمدللہ ٹھیک ہے۔ پتر دے گھوٹ کوں میرے نال ملا نا۔ چلو جی۔ بہہ بھائی ادھر۔ اچھا اماں۔ جی آکھ۔ گھن آ شبو بہن کوں۔ یار کرو سب، جلدی ہے یار۔ جلدی ہے۔ نکاح کرن والی کرو۔ بس اے مولوی کوں میں فون کریندا پیاں۔ ہاں، کرو، کرو۔ مولوی سدواؤ۔ ساڈا وت ولیمہ ہی اج ہے نا۔ ہیلو۔ ہاں، کے بی؟ ہاں، ہاں۔ یار، او تیرا رشتہ دار نہیں موہانا؟ ہاں، او نکاح جیہڑا پڑھویندے یار، اوکوں تاں بھیج۔ ہاں، ہاں۔ یار، نکاح ہے تے جلدی بھیج۔ اتھاں ہی میرے گھر بھیج چا۔ فیس ہی ڈے ڈیسوں، مہربانی کے بی۔ اوکے۔ دھیاں رانیاں، ہائے ہائے میریا سوہنیا ربا، کنہاں جمیاں، کنہاں نیڑ لے جانیاں، ہائے۔ ویرا توں اپنی میں جائی لگدی، سارے جگ نالوں پیاری، بھیناں چمبے دیاں کلیاں۔ ہائے ہائے۔ یار، روو نہ، اتھے وی تہاڈا اپنا گھر ہے۔ ٹھیک ہے نا؟ اتھے وی خوش رہوے سی، روو پٹو نہ، خوش تھی کے اپنی بچی کوں ٹورو۔ تے نکاح والے کوں سڈو، دیر تھیندی پئی ہے یار۔ ہن نکاح جو ہوندا پیا ہے، تے دلہن دلہا رلے بہہ جاون، ایہدے وچ کیہڑا حرج ہے؟ اے نال تھیا۔ آ پتر نال تھیا، میرے نال تھیا۔ او، مولوی آ گئے۔ وعلیکم السلام۔ مولوی صاحب۔ حکم کرو جی، کیندا نکاح پڑھاونا؟ میری دھی ہے جی، تے یارو دا پتر ہے انہاں دا۔ ٹھیک ہے جی، دوہاں پاسوں اجازت ہے؟ جی ہاں، جی ہاں سئیں، ڈوہاں طرفوں اجازت ہے، تساں نکاح شروع کرو۔ دلہن دلہا راضی ہن؟ میں راضی ہاں۔ میں وی راضی ہاں۔ تساں ہک دوئے نوں پہلاں ویکھیا ہویا؟ جی ہاں مولوی صاحب، پتلو نے وی مینوں ویکھیا ہے تے میں وی پتلو نوں ویکھیا ہے۔ نکاح شروع کرو جی۔ ابا، پھپھو دی طبیعت خراب ہے، 1122 والے آئے کھلے۔ تیرا پتر تاں اے آیا کھڑا پتلو، تے گھوٹ کیہڑا گھننا ہے؟ اے یار، میرا پتر ہے پاگل، ایکوں ڈیندا کوئی نہ۔ میں آکھیا پتلو کوں ڈکھا کے تے میں تہاڈا رشتہ گھن گھنساں۔ واہ بھائی واہ، توں ساڈے نال دھوکا پیا کرینے۔ سجا وکھا تے کھبا پیا مرینا، تینوں شرم نہیں آندا؟ بگی تیری داڑھی ہے، اسی دھی آلے آں تے دھوکا جھلیے، او وی تاں رتوں ڈر کر۔ آ گھوٹ تاں وکھاؤ۔ ویکھو گھوٹ، میرے بھرا تے حسن وٹی گیا ہے۔ آؤ ویکھو گھوٹ، اے آ ویکھو گھوٹ۔ اے گھوٹ ہے، او میں نہیں کر رہی شادی۔ کیوں؟ آ گئے۔ اے میکوں دس۔ او پتہ ہی لٹیا تے کھڑا وے۔